تے یا رب گھل دے شہر مدینے، اتے پوریاں کر دے آساں، ہنجواں دے نذرانے دے کے میں رسیا نبی منیساں۔ ڈگی رہساں در اوہدے وچ، اتے ہور کدھرے نہ جاساں۔ السلام علیکم میرے ویورز، میرے فالوورز، مینوں لائک کرن والے تے چاہن والے تے اماں جی نوں تسی محبت بڑی کردے ہو، اوہدا وی سلام تے میری طرف وی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تے اماں جی دے کول اج آئے آں، ناشتہ، انہاں پروٹھا وی کھوایا سی، بڑیاں محبتاں دا چاہ دودھ پتی آ رہی ہے۔ تے آؤ اماں جی نال ملاقات وی کرانا تے انہاں دی پیاری جی آواز وی سنائیے تے اینوں لائک کرنا، سبسکرائب کرنا نہ بھلنا۔ تے اماں جی دیاں دعاواں انہاں دے بیٹیاں واسطے، انہاں دے بیٹیاں واسطے، انہاں دیاں بھیناں واسطے۔ تے اج تسی سانوں کی پنجابی دا کلام سنا رہے ہو؟ چلو آ بسم اللہ کرو جی۔ درود پاک توں شروع کر کے تے اماں جی تسی مہربانی، جزاک اللہ۔ تہانوں بڑے چاہن والے نے، بڑی محبت کرن والے نے۔ بسم اللہ جی۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ذکر اللہ دے پاک کلام اندر، کملی والے دی کملی دی جھمدا اے۔ رتبہ شان حضور دا ویکھ کے تے عقل ہوش داناواں دا گھمدا اے۔ تے زخم جیہڑا ہووے ہووے ٹھیک ہوندا، مٹی جس تاں مدینے دی چمدا اے۔ روز طاہر فقیراں دے نال رل کے جبرائیل مدینے وچ گھمدا اے۔ جان نہ جان محبوبا، میں تاں لگیا توڑ نبھیساں۔ راہ تیری وچ رل کے مرساں، اتے پچھاں نہ قدم ہٹیساں۔ شہر تیرے دے میں ٹکڑے منگساں، تیرے کتیاں دے پیر چمیساں۔ طاہر شاہ جان امانت تیری، جد منگسیں پیش کریساں۔ بے پرواہی ویکھ سجن دی، جتھے عقل دی پیش نہ جاوے، عملاں والے دور ہٹاوے، اتے بے عملاں نوں گل لاوے۔ تاجاں والے در در رلدے، بے پردیاں نوں تخت بٹھاوے۔ طاہر شاہ کسے نوں گھر آ ملدئی، کوئی کعبیوں خالی آوے۔ اپنے آپ توں وچھڑیاں مینوں کئی صدیاں انج وہائیاں، تیرا نام نشان نہ ملیا، نہ کدھروں خبراں پائیاں۔ تیری صورت ویکھن کارن او میریاں رو رو اکھیں آئیاں۔ طاہر شاہ مرشد کامل باجھوں کرے کون اے دور جدائیاں۔ تے دس دنیا دی اس دکانے کیہڑا ہار شنگار نہیں لبھدا، کیہڑا موتی کیہڑا ہیرا جیہڑا اس بازار نہیں لبھدا۔ کیہڑا پھل تے کیہڑا میوہ جیہڑا اس گلزار نہیں لبھدا۔ طاہر جی او لبھدا اے تے او چنگا یار نہیں لبھدا۔ تے یا رب کیا زمانہ آیا، کیوں ہو گئی خلق بیگانی، جھوٹی موٹھی دی سب یاری اتے جھوٹی سب زندگانی۔ سر وی دیندے، جان وی دیندے، پر سارے منہ زبانی، طاہر لکھی ہتھ نہ آوے، جیہڑا سجن دل دا جانی۔ مدت پچھوں ماہی ملیا، رہی عقل نہ ہوش ٹکانے، جاگ پئے سب درد دلے دے، ہوئے تازہ زخم پرانے۔ آئی فیر بہار چمن وچ، مڑ وسے نین نمانے، طاہر شاہ جان لباں توں پرتی، ہو جدوں ڈٹھا یار سرانے۔ تے یا رب گھل دے شہر مدینے، اتے پوریاں کر دے آساں، ہنجواں دے نذرانے دے کے میں رسیا نبی منیساں۔ ڈگی راہساں دریو دے وچ، اتے ہور کدھرے نہ جاساں۔ طاہر شاہ دے وی در دے میں وی ٹکڑے منگ منگ کھاساں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، جزاک اللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ میں صدقے تے قربان جاواں ایہو جیہے بزرگاں توں، ایہو جیہے ماواں توں۔ کیا ہی بات ہے۔ یا اللہ تیرا شکر ہے، اماں جی دا پیار آ، شفقت ہتھ ساڈے سر تے، سانوں ٹائم دے چھڈدے نیں۔ میرے ویورز، میرے فالوورز، مینوں چاہن والے، میریاں بھیناں تے بھائیو، 25 نہیں، 85% جھوٹ وک رہیا ہے، 85%۔ لوگ برائی ول جا رہے نیں۔ 10-15% لوگ جیہڑے نیک نیں، نیک خون دی تاثیر نیں، اوہ نیکی نوں لائک کردے نیں، پسند کردے نیں۔ اللہ تہانوں حفظ و ایمان رکھے۔ بقا جیہڑی ہے، اوہ سچائی وچ ہی ہے، تے اللہ اور نبی دی تعریف وچ ہے، تے اللہ دے، اوہدے نبی دے ناں وچ ہی ہے۔ آل نبی اور اولاد علی تے ہی مکنی ہے۔ میرے چاہن والیو، میرے ویورز، میرے فالوورز، اماں جی نوں تے شعراں تے کمنٹ لازمی کرنا، انہاں نوں لائک لازمی کرنا، اپنی رائے دا اظہار لازمی کرنا۔ ایہدے نال ہی ہسدے رہو، وسدے رہو۔ پاکستان زندہ باد۔